اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وقال اللہ تبارک وتعالی محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد درود و سلام ہون بے شمار لا تعداد جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پاک ہستی تھے۔ احباب سامعین و سامعات، محرم الحرام دی اج 11 تاریخ ہے۔ اس عظیم مہینے دے اندر دو اعتراضات اہل سنت دے ذمے اہل سنت دے اتے لائے جاندے نے کہ اہل سنت دے جتنے بھی گروہ نے اہل حدیث دیوبندی بریلوی نبی پاک دے نواسیاں دی تے نبی پاک دی آل تے آپ دے اہل بیت دی شان بیان نہیں کر دے، کربلا دا نا ہی نہیں لیندے۔ دوسرا اعتراض یہ ہے کہ جنہ صحابہ دا انعام لیندے نے انہاں صحابہ دی تے نبی دے آل نال دشمنی بڑی سی، او تے اہل بیت دا مال غصب کرن والے، اہل بیت دا مال ضبط کرن والے، اہل بیت نو نعوذ باللہ مارن والے، شہید کرن والے، نفرت کرن والے۔ میں بڑی محبت نال، بڑے پیار نال اور قرآن و سنت دی روشنی دے اندر اہل بیت دی شان اور صحابہ کرام دی اہل بیت نال محبت، عقیدت، الفت اور ساڈا انہاں دے بارے عقیدہ کیے عرض کرانگا۔ اللہ عمل دی سمجھ دی توفیق عطا فرمائے۔ میرے پراؤ، جنہی دیر بندہ دور روے نا، انہاں کول نہ جایا جے، نہ جایا جے، فلانا گستاخ ہے، فلانا امام حسین دا نام نہیں لیندہ، اے حضرت علی نو نہیں من دے، دور دور رہن نال گلاں نہیں بندیاں، قریب آؤ، ساڑی سنو، ساڑے بارے پروپوگنڈا کرنا مجلساں دے اندر، بازاراں دے اندر، محرم دے اندر کہ ایک لفظ بھی نہیں ہے بول دے حضرت حسین دی شان دے اندر، ایتے حضرت علی دی شان اندر ایک جملہ بھی نہیں کہندے۔ حضرات تسی ایک جملے دی گل کر دے ہو، اللہ دی رحمت دے نال ساڑے کول جڑا قرآن ہے نا، او 30 پارے اللہ دے نبی دے اہل بیت دی شان بیان کر دے۔ اہیں بیان کریے، ساڑیاں دے زبانیں ہی چھوٹیاں نے، انہاں دا شان بڑا بڑا، ساڑا دماغ اوڈا نہیں جنہ انہاں دا مقام ہے، ساڑی سوچ اتنی بلند نہیں جنہی انہاں دی شان اچھی ہے۔ آئیے اللہ پاک دا قرآن، ایک قید دی گل کر دے ہو، ایک سطر دی گل کر دے ہو، ایک لفظ دی گل کر دے ہو۔ میں دعویٰ کیتا ہے کہ جنیاں قرآن دے اندر آیات نبی دے صحابہ دی شان بیان کر دیا نے، او دے سب تو پہلے حقدار نبی دے اہل بیت نے۔ او جنیاں قرآن دیاں ایتاں شان صحابہ تے فٹ ہوندیاں نے، او ساریاں ایتاں حضرت حسن پیارے حسین، سیدنا علی المرتضی، فاطمہ الزہرا، سیدہ عائشہ، جناب محمد الرسول اللہ،
صلی اللہ علیہ وسلم دی شان بیان کر دیا نے. آئیے اللہ پاک دا قرآن سنیے. اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ پاک نے فرمایا پہلا پارا اللہ پاک دے قرآن دا فرمایا کائنات دے لوگوں سن لو دھیان نال. الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرتی ہم یوقنون. اللہ پاک نے آگیا ہے مومن او بندہ دے بی بی ہے جڑے اللہ نو من دینے او دے رسول نو من دینے اپنی آخرت تے یقین رکھ دینے اللہ تو ڈر دینے. میں نو پیدا کرنا لے مالک دی قسم ہے اے صفتے تے نبی دے اہل بیت دی صفتے سب تو پہلے اے شان ہے تے میرے نبی دے صحابہ دی شان ہے اہل بیت دی شان ہے. سیدنا علی اللہ تو ڈرن والے آخرت دے اندر آخرت تے ایمان رکھن والے حضرت حسین حضرت حسن بی بی فاطمہ اللہ تو ڈرن والیاں آخرت تے یقین رکھن والیاں. قرآن دا دوسرا پارا تے شان اہل بیت سن لو. اللہ پاک دا قرآن اعلان فرما رہا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربهم ورحمہ واولئک هم المہتدون. اللہ اندہ ایمان والے اندھی نشانی ہے مصیبت آ جائے دکھ آ جائے پریشانی آ جائے اللہ اندہ اندھے نے اسی بھی اللہ لئیاں تے ساڑیاں اولاداں بھی اللہ لئی مال بھی اللہ لئی. اے صبر کر کے وہ خاندے نے اے خوبی ہے تیالے بیت دے اندر اے شان ہے تیالے بیت دے اندر. کیویں صبر کیتا ہے حضرت حسن نے اپنے ابو دی وفات دے ہوتے کیویں صبر کیتا ہے مولا کائنات سیدنا علی نے رضی اللہ تعالی عنہ اپنے بیٹے دی شہادت دی خبر جدوں انہاں تک پہنچی ہے آمنہ دے لال نے جدوں دیتی ہے صبر کیتا ہے پیارے حسین رضی اللہ تعالی عنہ نے. حضرات اپنے بیٹیاں نو اپنے سامنے شہید ہوندیاں ویکھ کے صبر کیتا سیدہ فاطمہ الزہرا نے اپنے ابو دی وفات دے ہوتے صبر کیتا میرے نبی دیاں ساریاں ازواج نے آمنہ دے لال دی وفات دے ہوتے. آئیے سنیے دھیان نال شان اہل بیت اور قرآن دا تیسرا پارا بیان کر رہے ہیں. فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ. اللہ نے اہل بیت دی شان ہے اللہ والیاں دی شان ہے کہ او پنڈ تے مراسیاں دے اتے پیسہ نہیں لٹان دے بلکہ اللہ دے راہ اندر او خرچ کر دینے رب واسطے اپنا مال لٹان دینے. میرے محبوب نے فرمایا اللہ دے محبوب کو سوال کیتا گیا کہ سونیا جنت دے اندر تواڈے نال سب تو پہلے کون ملاقات کریں گا تواڈی وفات تو بعد کون تواڈے سامنے آئے گا کدی ملاقات ہوئے گی. آپ نے فرمایا او میری بیوی او میری اہل بیت جدے ہاتھ لمبے نے. اللہ دے محبوب دیاں اہل بیت ہاتھ منن بہ گئیاں لیکن اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہاتھ لمبے تو مراد اے نہیں کہ جدے ہاتھاں دی لمبائی زیادہ ہے. فرمایا جڑی اللہ دے راستے دے اندر خرچ بہتاں کر دی ہے. سیدہ سودا رضی اللہ تعالی عنہ انہاں دی وفات ہوئی ہے تے سیدہ کائنات عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے سانو یقین ہو گیا کہ اے بھی شان نبی دے ازواج دی ہے اے بھی نبی دے اہل بیت دی ہے. ہاں میں عرض کرانگا اگے چل کے کہ اہل بیت دے اندر سب تو پہلے نبی دیاں بیویاں نے پھر نبی پاک دیاں بیٹیاں نے پھر نبی پاک دے دماد تے نواسے نے. آئیے سنیے دھیان نال اللہ پاک دے قرآن دا چوتھا پارا اللہ پاک نے
کیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ ایمان والا اوے جڑا اللہ تو ڈردا جویں ڈرن دا حق بندا ہے اور ایمان دی حالت دے اندر اسلام تے فوت ہو جاندا ہے۔ حضرات مولا کائنات سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ جدو مسجد دے اندر آندے نا ان وضو کر دے نماز پڑھن واسطے انہاں دے چہرے دا رنگ سرخ ہو جاندا۔ صحابہ آندے نے کس وجہ تو پریشان ہو؟ آندے نے میں اللہ شہنشاہ دے سامنے پیش ہون لگا، پتہ نہیں میرا کی بنے گا۔ میں سب تو بڑے قاضی دے جج دے سامنے پیش ہون لگا، پتہ نہیں میرا اللہ دے سامنے کی بنے گا۔ اللہ تو ڈرن والے نبی دے سیاپا، رب تو ڈرن والے نبی دے اہل بیت پنجواں پارا فرمایا من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ آندہ جڑا اللہ تو دے رسول دی اطاعت کردہ ہے ایک قیامت والے دن نبیاں دے نال ہوئے گا، صدیقان دے نال ہوئے گا، شہیدان دے نال ہوئے گا۔ حضرات سنیے دھیان نال اہل بیت محبوب دی اطاعت کرن والے، اللہ دی اطاعت دے اندر زندگی بسر کرن والے، اور شہید اہل بیت دے اندر سیدنا علی بھی شہید نے، امام حسن بھی شہید نے، سیدنا حسین رضی اللہ تعالی عنہ بھی شہید نے۔ آئیے اللہ پاک دے قرآن دا چھٹا پارا فرمایا لیکن الراسخون فی العلم، اللہ دے جڑے اہل علم نے اللہ انہوں ایمان والے انہوں علم دین دے جنہاں نال پیار کر دے وہ علم دے اندر پختہ ہوندے نے۔ ایک خوبی اللہ پاک نے اہل بیت نو عطا فرمائی ہے۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ انہوں قاضی تے جج مقرر کیتا عمر بن خطاب نے اپنے دور حکومت دے اندر۔ اللہ پاک دے قرآن دا ستواں پارا فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ اللہ آندہ ہے ایک کون لوگ نے میرے نبی دے جنہ زیارتاں کی دیاں تے مننے آئے، آپ دے گھر والے تھے، آپ دے اصحاب ایک قرآن سن دے نے تے سن کے رو پہندے نے۔ حضرات قرآن دا 8واں پارا فریقاً ہداں و فریقاً حق علیہم الضلال۔ اللہ آندہ ہے ایک گروہ حق تے ہوئے گا، ایک گروہ گمراہی تے ہوئے گا۔ نبی دے صحابہ تے اہل بیت حق والا گروہ ہے، سچ والا گراہ ہے۔ آئیے 9واں پارا قرآن دا اللہ پاک نے فرمایا انما المؤمنون اذا ذکر اللہ الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا۔ قرآن دیاں ایتاں سن کے ایمان ودہ تے اے بھی خوبی میرے نبی دے یاران دی تے اہل بیت دی ہے۔ اللہ پاک دے قرآن دا 10واں پارا ذرا سننا شان اہل بیت کیڑا بے ایمان ہے جڑا نبی دی آل نو نہیں مندا، جڑا انہاں دی اہل بیت دا شان بیان نہیں کردا۔ میں کراں تے کوئی کمال نہیں، مولوی بیان کرے کوئی کمال نہیں، خطیب بیان کرے تے کوئی کمال نہیں، ذاکر بیان کرے کوئی کمال نہیں۔ حضرات کمال اے دے اندر ہے کہ شان میرے نبی دی آل دا ہوئے تے بیان رب ذوالجلال دا ہوئے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا اذا لقیتم فئتن فاثبتوا واذکروا اللہ۔ اللہ نے ایمان والیاں دی خوبی ہے جدو کافراں نال آمنا سامنا ہو جائے پھر کنڈ وکھا کے نس دے، پھر کنڈ وکھا کے نہیں نس دے۔ حضرات سنیے دھیان نال اے خوبی سیدنا حسن دی، اے خوبی سیدنا علی المرتضی دی، اے خوبی سیدنا
حسین دی رضی اللہ تعالی عنہم اجمعین. آئیے سنیے دھیان نال اللہ پاک دے قرآن دا 11واں پارا فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. ایمان والیاں نے اپنے مال تے جاناں دے بدلے اپنے اللہ دا جنت خرید لیا ہے. اللہ پاک دے سامنے جاناں بھی دتیاں نے, مال بھی پیش کیتا ہے. نبی دے اصحاب تے آپ دی اہل بیت نے قرآن دا 12واں پارا اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات. اللہ فرماندے نے نیکیاں کر کے گناہاں نو مٹان والے ذالک ذکر للذاکرین, اللہ دا کثرت نال ذکر کرن والے اے خوبی ہے صحابہ تے اہل بیت دی. آئیے قرآن پاک دا 13واں پارا فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ. مومن او ہوندا ہے جڑا باجے گاجے سن کے دل نو اطمینان نہیں پہنچاندا, جڑا جناب سرنگیاں سن کے ڈھول دی تھاپ دے اوتے جناب اے نبی دی اہل بیت نال محبت دا اظہار کردا ہے. اور نبی دی اہل بیت گانے سنن والے نہیں, نبی دی اہل بیت قوالیاں گان والے نہیں, نبی دے اہل بیت ڈھولاں دی تھاپ تے نعوذ باللہ نچن والے نہیں, نبی دی آل او موسیقی سنن والے نہیں, او موسیقی تے گانیاں نال دل بہلان والے نہیں, بلکہ رب دا قرآن سن کے اپنے دل نو سکون پہنچان والے. آئیے آئیے سنیے دھیان نال 14واں پارا اللہ پاک نے فرمایا ہے الا عبادک منہم المخلصین. میرے مخلص بندے ایمان والیاں دے وچوں وہ کون نے؟ میرے نبی دے یار تے نبی دے اہل بیت نے. کڈے مخلص نے؟ سیدنا حسن رضی اللہ تعالی عنہ امیر معاویہ نال جڑی جنگ چل رہی ہے, قاتلین عثمان رضی اللہ تعالی عنہ انہاں دے قاتلین دے معاملے دے اندر سیدنا علی اور امیر معاویہ دے درمیان ایک غلط فہمی دی وجہ تو ایک جنگ شروع ہوئی ہے. امیر معاویہ آندے نے فوراً بدلہ لیا جائے قاتلین عثمان دا. حضرت علی المرتضی آندے نے فتنہ بڑا پھیل گیا ہے, ذرا خلافت تے حکومت نو مستحکم ہو لین دے ہو. دوواں دا ماٹو ایک ہے, ایجنڈا ایک ہے کہ عثمان دے قاتلاں کولوں بدلہ لینا ہے. بولو بولو عثمان دے قاتلاں کولوں بدلہ لینا ہے. ایجنڈا ایک ہے, لیکن کچھ بے ایمان خارجی لوگ قتل کرن والے شہید کرن والے عثمان نو رضی اللہ تعالی عنہ انہاں نے سوچیا اسی تے ننگے ہو جاواں گے. جلدی نال حضرت علی دے لشکر دے اندر شامل ہو گئے. کلمہ پڑھ دے سن لیکن منافق سن, کلمہ پڑھ دے سن ٹڈوں پولیس سن, کلمہ پڑھ دے سن لیکن ہے جناب اسلام نو بدنام کرن والے. حضرت علی دے لشکر دے اندر شامل ہو گئے. پیارے امیر معاویہ آندے سن فوراً بدلہ لے آ جائے. سیدنا علی آندے سن ٹھہر جو ذرا تحقیق ہو جائے. حضرات آئیے توجہ فرمائیے, جڑا میں پیغام دینا چاہنا اسی آنے آجے اہل بیت کوئی گل کرن اسی او دے اتے اعتراض نہیں کر سکتے. جے نبی دا صحابی کوئی گل کرے غلطی کرے اسی اعتراض نہیں کر سکتے. امیر معاویہ کلو غلطی ہو سکتی ہے کیونکہ معصوم تے نبیان دی ذات ہے. بولو بولو معصوم تے نبیان دی ذات ہے. علی کلو غلطی ہو سکتی ہے رضی اللہ تعالی عنہ, حسن کلو غلطی ہو سکتی ہے, حسین کلو غلطی ہو سکتی ہے, ابو بکر کلو غلطی ہو سکتی ہے, عمر کلو غلطی ہو سکتی ہے, بدریاں کلو غلطی ہو سکتی ہے, ہاں صلح حدیبیہ والیاں کلو غلطی ہو سکتی ہے. صحابہ مغفور نے معصوم نہیں. صحابہ مغفور نے, مغفور دا معنی کی ہے صحابہ بخشے ہوئے نے لیکن غلطی تو پاک نہیں. اللہ پاک نے صحابہ نو سرٹیفکیٹ دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. ہاں جی سنیے دھیان نال حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے حضرات صلح کر لئی ہے اور بغیر شرط تو صلح کیتی ہے. یہ بڑا رولا پایا جاندہ ہے
وہ جڑیاں حضرت حسن نے سنا دیاں شرطہ رکھی او بھائی نبی دا نواسہ غیر مشروط صلح کیتی ہے لے آؤ کوئی دلیل کائنات دی کسے کتاب دے اندر موجود ہوئے صحیح سند دے نال کہ حضرت حسن نے جڑی صلح کیتی سی امیر معاویہ نال کوئی دلیل رکھی ہوئے کوئی کتاب صحیح سند نال نہیں دسی کیوں پیارے حسین نے کوئی شرط رکھی بے لو صلح کیتی ہے بے لو اور صلح بھی کیتی ہے میرے محبوب دی بشارت نو پورا کیتا ہے آپ نے فرمایا سی کائنات دے لوگوں آجڑا میرا پتر ہے حسن آجڑا میرا بیٹا ہے حسن رضی اللہ تعالی عنہ اے مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان صلح کرائے گا امیر معاویہ نو کافر کہنے والو نعوذ باللہ اوے ابو بکر صدیق نو غاصب کہنے والو عمر فاروق دی شہادت شک کرنے والو عثمان نو گالیاں دینے والو ہاں میں پوچھنا چاہنا کہ جدے متعلق میرے محبوب فرما رہے ہیں کہ میرا بیٹا حسن جڑا جنتی نوجوانہ دا سردار ہے جدے جو میرے محبوب نو پھول دے بچو خوشبو آندی ہے جڑے میرے محبوب دے موڑیاں تے بین میرے نبی سجدہ لمبا کر دین میرے محبوب علیہ السلام دا او نواسا آپ او دے بارے فرمان کہ مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان صلح کرائے گا حضرات آج دا کوئی کالے لباس والا کالے دل والا کالی زبان والا او زندگی تے لانتی اگر انہوں کافر آکھے اے دے کینڈل او کافر نہیں بن سکتے اے دے کینڈل او غاصب نہیں بن سکتے اپنا منہ کالا کر سکتے اپنا پلید جناب اے اپنا اندر دا غبار اور اندر دا گند لوگاں دے سامنے بیان کر سکتے جنہوں میرے نبی مسلمان آکھن انہوں کائنات دا کوئی بندہ بھی کافر بنا سکتا مسلمانہ دیاں دو جماعتاں پتہ لگا علی بھی مومن تے امیر معاویہ بھی علی بھی مسلمان ہے تے امیر معاویہ بھی مسلمان ہے حضرات صحابہ دے درمیان جج نام بنو صحابہ دے درمیان جج بڑھن دی لوڑ نہیں جدو رب نے آکھیا رضی اللہ عن المؤمنین تیرا رب نہ مومنہ تے راضی ہو گیا ہے جدو تیرے رب نے کہتا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى ایک قرآن دی آیت ہے اٹھائیے قرآن دا ستائیاں پارا سورة الحدید وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى جدو رب نے کہہ دیتا ہے جڑے فتح مکہ تو بعد یا پہلے مسلمان ہوئے نے مرتبے اندر برابر نہیں بولو بولو شان اندر برابر شان اندر برابر نہیں ابو بکر دا شان انوکھا ہے عمر دا شان وکھرا ہے عثمان دی عظمت الگ ہے علی دا مقام وکھرا ہے حضرات امیر معاویہ دی عظمت الگ ہے شان اندر برابر نہیں لیکن ایک رب دا وعدہ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى اللہ انہا ساریاں تے راضی ہو گیا ہے جاؤ بدلو کرو انکار قرآن دیئے سیدہ او جی امیر معاویہ نے فلاں غلطی کیتی ہے ہاں دوسرے پاسے کو بے ایمان ناسبی اٹھ دے جڑا علی المرتضیٰ دے خلاف بول دے وہ اندہ جی علی المرتضیٰ کوفے اندر کیوں دارالخلافہ لے کے گئے مدینے نو چھڑیا کوفے نو دارالخلافہ بنیا کوئی اندہ جناب حضرت علی نے غلطی کیتی ہے انہوں نے 10 بندے جلا دیتے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ جلانا نہیں سی چاہیدہ قتل کرنا چاہیدہ سی کوئی اندہ جناب حضرت علی دے لشکر دے اندر مال کے اشتر شامل ہو گئے جنہ عثمان نو شہید کیتا حضرات سنیے اسی آنے نا علی تے کوئی اعتراض نہیں رضی اللہ تعالی عنہ اگر انہ دے لشکر دے کولوں حضرت طلحہ شہید ہوئے نے جنہ نو میرے نبی نے عشرہ مبشرہ صحابہ چو کیا ہے عشرہ مبشرہ چو صحابہ چو سیدنا طلحہ نے رضی اللہ تعالی عنہ شہید
شہید ہوئے نے غلط فہمی دی بنا تے ہوئے نے حضرت علی نے اگر مدینے نو دارالخلافہ چھڑ کے کوفے نو بنایا ہے اسی کوئی اعتراض نہیں کر سکتے ہاں کیوں نہیں اعتراض کر سکتے سانو رب دا قرآن روکدا ہے کہ رضی اللہ عنہم ورضوا عنہ فإن آمنوا بمثل ما آمنتم بہی فقد اہتدوا رب اندے میرے نبی دے یاراں دے معاملے دے اندر انہاں دے اختلاف دے مسئلے دے اندر تسی آپس دے اندر بحث نہیں کر سکتے کیوں میرے نبی دے یاراں دیاں نیکیاں نمونہ نے انہاں دیاں برائیاں تو اڈلی نمونہ نہیں ہو سکتے صحابہ دی توبہ نمونہ ہے انہاں دیاں خطامہ پھرولن والا بندہ گمراہ ہوندا ہے ہاں جی سنیے میں انشاءاللہ الرحمن موقف تیرے سامنے کھلے واشگاف الفاظ دے اندر رکھنا چاہنا ساڈا دل کھلا اللہ دے فضل دے نال اور لانتی ہے جڑا حضرت حسن تے حسین نال ایک رائی دے دانے دے برابر بغض رکھ آئیے سنیے کیڑا قرآن دا پارا میں عرض کر رہا سا 14واں کیڑا 14واں اگے چلیے اللہ پاک دا قرآن اعلان فرما رہا شان اہل بیت قرآن دا 15واں پارا فرمایا وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا اللہ اندہ میرے نبی دے یار تے میرے نبی دے اہل بیت انہاں دی خوبی کی ہے اللہ دے سامنے راتاں سو کے نہیں گزار دے بلکہ رو رو کے گزار دینے قرآن پاک دا 16واں پارا فرمایا تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نورث من عبادنا من کان تقیا متقین واسطے جنت وراثت دے اندر لکھ دیتی گئی ہے دسنا کیڑا میرے نبی دا صحابی ہے جڑا متقی نہیں دسنا کیڑا اہل بیت دا فرد ہے جدے کول تقوی نہیں جو نہ کول تقوی نہیں تے پھر دنیا تے تقوی ہے ہی کوئی نہیں اللہ پاک دے قرآن دا 17واں پارا اللہ پاک نے اعلان فرمایا ہے ان اللہ یدافع عن الذین آمنوا اللہ پاک نے نہ تو گندگی نو صاف کر دیتا ہے 18واں پارا تے فرمایا قد افلح المؤمنون قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون یہ ساریاں صفتاں صحابہ اہل بیت دیاں اللہ پاک دے قرآن دا 19واں پارا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما اے اہل بیت نے صحابہ نے جڑے زمین تے عاجزی نال چل دے تکبر نہیں کر دے قرآن پاک دا انہیاں تے ویاں پارا اللہ پاک نے آکھیا وَإِذَا سَمِعُوا اللَّغْوَ أَعْرَضُوا عَنْهُ اللہ دے محبوب دے صحابہ لغو گلاں اہل بیت جدو لغو گلاں کو سن دے نے آندے نے نا اسی اس مجلس دے اندر نہیں بہنا اللہ پاک دے قرآن دا 21واں پارا اللہ پاک نے فرمایا ہے النبی اولا بالمؤمنین رب آندہ مومن اوے جڑا نبی دیاں ماواں نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں مندا نبی دیاں بیویاں نو اپنیاں النبی اولا بالمومنین جڑا اپنی جان تو ود کے نبی نال پیار کردا ہے ہاں جی سنیے تیان نال وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ تے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے بولو بولو نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے عائشہ مومنہ دی امی ہیں حضرات سودا مومنہ دی ماں ہیں حضرات سنیے تیان نال حفصہ مومنہ دی روحانی ماں ہیں اور جناب میرے نبی دی ہر بیوی خدیجہ مومنہ دی ماں ہیں تے جڑا انہاں نو ماں نہیں مندا رب انہوں مسلمان نہیں مندا
مندا اللہ انہوں مومن نہیں مندا۔ آئیے میں عرض کرنا چاہنا اہل بیت دے اندر سب تو پہلے بیوی ہے، بعد دے اندر جناب دو ترے پترے آنگے۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا یعنی بائیاں پارا ایک قرآن دے جناب آیت وضاحت کرے گی، ترجمہ تو سن مسئلہ سمجھ دے اندر آئے گا۔ فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ اللہ نے مومنوں مسلمان عورتوں نبی دیو بیویوں سن لو، خاص نبی دیاں بیویاں نو خطاب ہے، تسی عام عورتاں نہیں اپنی جناب آواز اندر لچک پیدا نہیں کرنی۔ اگے کی فرمایا تاکہ کسی دے دل اندر کو تماتے لالچ پیدا نہ ہوئے۔ اگے اللہ فرمان دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اندرے ایمان والیو عورتوں نبی دیو گھر والیو نبی دیو اہل بیت اللہ تواڈے تو گندگی نو دور کرنا چاہندا ہے۔ بائیاں سپارہ تے پہلا رکوع، جے بیوی اہل بیت نہیں پھر یار میں نو دسنا سیدہ فاطمہ کمیں اہل بیت تیرا تے دعوی منکر وہ تے سیدنا علی دی بیوی ہے۔ جے اولاد اہل بیت نہیں پھر حسن و حسین کمیں اہل بیت بنن گے؟ سب تو پہلے بیویاں اہل بیت نے، پھر نبی دیاں بیٹیاں اہل بیت نے، پھر میرے نبی دے داماد اہل بیت نے، پھر میرے نبی دے نواسے اہل بیت نے۔ اہل بیت نو 5 افراد دے اتے جناب خاص نہ کرو کیونکہ قرآن خاص نہیں کردا۔ آئیے سنیے دھیان نال اللہ پاک دے قرآن دا 23 پارا فرمایا امن ہوا قانتن آنا اللیل ساجدا وقائما۔ اللہ پاک دے قرآن دا 24 پارا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ اہل بیت ربنا اللہ کہنا لے مشکل کشاوی اللہ، انہاں دا عقیدہ حاجت رواوی اللہ تے ربنا اللہ۔ 5 پارا الذین یجتنبون کبائر الاسم والفواحش، او کبیرہ گناہ تو بچن والے صغیرہ تو بچن والے۔ ہاں جی اللہ پاک دے قرآن دا 26 پارا فرمایا والذین معہو اشداء علی الکفار رحماء بینہم۔ آپس دے اندر محبتاں کرنا لے، آپس اندر پیار کرنے والے، اے نبی دیا لے بیت دی خوبی ہے۔ اگے سنیے 27 پارا السابقون السابقون اولئک المقربون۔ 28 پارا اللہ پاک دا قرآن آندہ اذ اسر النبی الی بعض ازواجہ حدیثا۔ اللہ دے معبودیاں جناب عالیہ محترمہ عائشہ تے حفصہ دے بارے ایک گل ہو رہی ہے۔ اللہ پاک دے قرآن دا 29 پارا اللہ پاک دا قرآن اندہ یطعمون الطعام علی حبی مسکینا و یتیما و اسیرا۔ یتیمان اور پیار کرنے والے حسن و حسین، علی المرتضیٰ تے صحابہ کرام، یتیم والی روٹیاں پکان والی سیدہ فاطمہ۔ اللہ پاک دے قرآن دا 3 پارا فرمایا کائنات دے لوگو والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ صبر کرنے والے میرے نبی دے صحابہ تے صبر کرنے والے علی المرتضیٰ، صبر کرنے والے حضرت حسن، صبر کرنے والے حضرت حسین، صبر کرنے والیاں نبی دیاں بیویاں، صبر کرنے والی نبی دی بیٹی فاطمہ۔ قرآن دے پہلے پارے تو لے کے 3 پارے تک سارا رب دا قرآن نبی دے صحابہ دی شان بیان کر دیتے، اہل بیت دا شان دس دائے۔ کون منکر ہے اہل بیت دی شان دا؟ ہاں جی سنیے سنیے، امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم آپ تشریف فرمانے، آپ نے فرمایا، سیدنا عبداللہ بن عباس بیان کر دینے، نبی علیہ السلام نے فرمایا آ میرا بیٹا کیڑا حسین رضی اللہ تعالی عنہ، فرمایا جنہیں جنتی ویکھنے حسین نو ویکھ رضی اللہ تعالی عنہ۔ میں بیان کرنا او عظمت جڑی میرے نبی نے دسی ہے، جڑی قرآن نے دسی ہے۔ اسی جھوٹے کسے کہانیاں بیان کر دے نہیں کر دے، اسی خرافات بیان کر دے نہیں بیان کر دے، قرآن ہی کافی ہے، آپ دا فرمان ہی کافی ہے۔ انہاں دی شان دے اندر کتے نبی علیہ السلام تشریف فرمانے، آپ دی آنکھاں دے وچوں آنسو آ رہے ہیں۔ اے نبی پاک دے صحابی عبداللہ بن عباس نو خواب آیا ہے، اب بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میں آپ نو کیا ہے کہ آپ دے پیران دے اتے جناب خون دے چھٹے نے، آپ دی آنکھاں جو اترو نے۔ میں عرض کیتا محبوبہ کیوں پریشان ہو؟ آپ فرمان دینے او عبداللہ میری امت جڑی ہے، میری امت دے کچھ افراد، آپ فرمان دینے میرے بیٹے حسین نو شہید کر دیں گے دریائے فرات دے کنارے تے۔ آئیے سنیے دھیان نال، میں بات تیرے سامنے عرض کرنا چاہنا، او جڑا اختلاف ہویا امیر معاویہ دے درمیان تے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے درمیان، اے جناب اے دے اندر بہت زیادہ جناب مسلمان شہید ہو گئے، کفار دی سازش کامیاب ہو گئی ہے۔ میرے محبوب نے فرمایا میرے محبوب نے فرمایا میرا پیارا عمر، اے فتنیاں دے سامنے ایک دروازہ ہے، جدوں عمر شہید ہو جائے گا پھر انج سمجھا جے فتنے پھیل جائیں گے۔ عمر دنیا تو گئے، عثمان دا دور آیا، فتنے عام ہو چکے ہیں۔ حضرات غور فرمائیے، سیدنا عثمان نو شہید کر دیتا گیا ہے، ان تنازع بے گیا ہے۔ امیر معاویہ آندے نے فوراں بدلہ لیا جائے، علی المرتضی شناخت کرنا چاہتے ہیں۔ اے معاملہ طول پھڑ گیا، لڑائی ہو گئی، اے لڑائی دا اختتام ہویا۔ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو جان لگ گئے، فرمایا میرے بیٹا حسن معاویہ نہ لڑنا نہیں، معاویہ نہ جنگ نہیں کرنی۔ سیدنا حسن نے صلح کر لی ہے، غیر مشروع صلح کر لی ہے۔ پھر اینا کوفے والے نے حضرت حسن نو زہر دے دیتا ہے۔ ایک وقت پھر اور ہی آیا ہے، اینا خط لکھنے شروع کر دیتے ہیں۔ جدو حضرت حسن دنیا تو چلے گئے، معاویہ بھی فوت ہو گئے، اینا خط لکھنے شروع کر دیتے ہیں۔ آندھنے حسین اسی تیرے بڑے چان والے، اسی تیرے بابے دے بڑے چان والے۔ حضرات حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے، امام صاحبی نے بات نقل کیتی ہے۔ آئیے طبقات ابن سعد نے اٹھائیے، 500 کٹ تو کٹ 500 خط لکھیا ہے۔ میں بات بڑے اختصار نال عرض کرنا چاہنا، 500 خط آیا ہے۔ اندرے حسین آؤ نا، اسی توڑے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں، اسی توڑے اپنا خلیفہ چننا چاہنے ہیں۔ سیدنا حسین نے تیاریاں فرما لیاں نے، عبداللہ بن عباس نے روکیا ہے، ابن عمر نے روکیا ہے۔ فرمایا نہ جایا جائے، وہ تے توڑے کو بدلہ لینا چاہندے نے۔ ایک کوفی چاہندے نے کہ حسن نے صلح کر لئی ہے، لہذا اس طرح کرو پورا خاندانی ذبح کر چھڑو، نہ جایا جائے انہاں دے دل توڑے نال نہیں، انہاں دیا تلواراں شامیاں دے نال نے، انہاں دیا تلواراں جڑیاں نے او خارجیاں دے نال نے، نانا تسی انہاں دے نال نے، انہاں کل نہیں جانا۔ سیدنا حسین نے حضرت مسلم نو کلے آئے، مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ، انہاں کوفے دے اندر پہلا دینے، انہاں جا کے حضرت حسین واسطے بیعت لئی ہے۔ 30,000 دے قریب بندے نے بیعت کیتی ہے۔ حضرات ادھروں پتہ لگ گئے یزید نو انہیں گورنر بدل دیتا ہے، انہیں عبیداللہ بن زیاد ابن زیاد نو گورنر بنا دیتا ہے، انہیں نعمان بن بشیر نبی دا صحابی ہے انہوں معزول کر دیتا ہے، انہیں گورنر بنا دیتا ہے عبیداللہ بن زیاد نو۔ حضرات عبیداللہ بن زیاد آیا، بات مختصر، انہیں آن کے اپنا محل دے اندر جو پہنچی آئے، انہیں اپنا چہرہ چھپایا ہویا ہے اور آن کے انہیں بڑے بڑے سردار کوفیاں نو بٹھا لے آئے۔ بار حضرت مسلم بن عقیل نو پتہ لگ گئے، حانی بن عروہ دے کر دے اندر نے انہا آواز دیتی، او کوفی ہو عبیداللہ بن زیاد آئے، آؤ میں نو مارنا چاہندہ ہے، حانی بن عروہ نو مارنا چاہندہ ہے، آؤ نا میں نو جو بلایا جائے، میرے ہاتھوں تے بیعت کی تیجے، آؤ دے خلاف جہاد کریے۔ 30,000 بندہ باہر نکل
نکلے آئے حضرت مسلم بن عقیل دے پیچھے ادھر ابن زیاد نے انہاں چودھریاں سرداران واقعہ ہے اپنے اپنے قبیلے دے اندر اعلان کرو کہ سارے واپس چلے جاؤ اسی یزید دے نال اسی حسین دے نال کوئی نہیں اور جویں انہاں سرداراں اعلان کیتا حضرت مسلم بن عقیل نماز پڑھا رہے نے 30,000 بندہ پیچھے آ جدو سلام پھیرے ہے تے پیچھے ایک بھی نہیں بچے سارے منافق دوڑ گئے سارے بے ایمان دوڑ گئے پریشانی دے عالم دے اندر مسلم بن عقیل ایک عورت دے گھر دے اندر پناہ لئی ہے ایتھے بھی جاسوس پہنچی ہے انہیں حضرت مسلم بن عقیل نو گرفتار کیتا ہے اور لے گئے جناب ابن زیاد دے درمیان دے اے دے جناب دربار دے اندر اے دے محل دے اندر ایک بے ایمان نے نیزہ مارے ہے حضرت مسلم بن عقیل دے ہونٹان دا ماس پھٹ گیا ہے قصہ کہانی نہیں سنا رہا صحیح سند دے نال تاریخ دی روایت سنا رہا ہاں ہاں مسلم بن عقیل رحمت اللہ علیہ پانی پین لگے نا پانی پین لگے تے تاریخ دے اندر لکھے ہے پانی دا پیالہ منہ کو لگایا نے تے ہونٹان دا ماس اتر کے پیالے میں چلے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ عمر بن سعد کول سی انہوں بلایا فرمایا 3 گلاں کی 3 گلاں کنیاں گلاں 3 فرمایا عمر آندہ ہاں جی دسو کی گل ہے فرمان لگے تیرا میرا قرابت داری بھی ہے تعلق بھی ہے 3 کم کر پہلا کم کوفے دے اندر رہنیا 700 درم میرے اتے قرضہ چڑھ گیا تو ادا کرنا ہے میرے بچیاں تو لے لینے وارثاں تو لے لینے دوسرا کم کسے نہ کسے طرح اے مینوں شہید کر دے وے میری لاش دی بے حرمتی نہیں ہونی چاہیے دی اینو امانتن دفن کر دے وی اور تیسری گل فرمان لگے پیارے حسین نو خط لکھ دے ہو سنیا بھیج دیو کہ تے کوفے نہ آیا جے اے تے بڑے بے وفا لوگ نے اے نہ تے بیعت توڑ چھڈی ہے میرے پیارے حسین نو دس دے ہو اے نہیں ابن زیاد نے قتل کر دیتا شہید کر دیتا مسلم بن عقیل نو عروہ حانی بن عروہ نو شہید کر دیتا ہے حضرات ادھروں حضرت حسین ٹر پہ راستے دے اندر پتہ چلے آئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ کہ مسلم شہید ہو گئے فرمایا ان پیچھے نہیں جانا اگے ہی جاوان گے نال 72 یا بعض روایات دے اندر 34 مرد عورتاں بچے انہاں دا قافلہ آئے کربلا دے میدان دے اندر پہنچے نے فرمان لگے اوے کوفیو ذرا دسو تے سینا آپ 500 خاتے کم از کم ایک تساں لکھے نے میں تو اڈی وجہ تو آیا ہوں ایک کوفیاں دی فوج کی آندھی ہے ابن زیاد دا لشکر آندھے نے اسی انہا خطوط نو نہیں من دے حضرت حسین نے حالات نو سمجھ دے ہویا فرمایا اس طرح کرو نا میں نو جرا اسلامی سرحاد تے جان دے ہو میں انہا کافران دے خلاف جہاد کرانگا جے اے بھی نہیں جے من دے پھر اس طرح کرو نا میں نو یزید دے کول لے چلو میں جانا تے ہو جانے معاملات میں آپ ذات خود طے کرانگا تیسری گل اگر ایسا بھی ممکن کوئی نہیں پھر اس جناب 3 شرطہ رکھیاں نے حضرت حسین نے یا پھر پیچھے میں نو مدینے واپس جان دے ہو یزید دے مسئلے دے اندر انہاں نے کچھ گل مننی ہے آندھنے ہاتھ تسی شام دا رستہ اختیار کرو ادھروں ابن زیاد نو شمر پہ ایمان نے اطلاع دے دیتی ہے آندھے جناب ابن زیاد نو آندھے اے تے آیا شکار ساڑھے کول ساڑھے خطوط اے دے کول نے یزید نہ ہو سکتا ہے معاملہ دا طے ہو جائے کیوں نہ ہوئے انہوں یہ تھی گھیرا پا لئی ہے یا یہ دیکھلو خاتم منگی ہے تے یا انہوں کہیے حسین یزید واسطے یزید تو پہلا ساڑھے عدد اتے بیعت کرنا حضرات اے جدو انہا شرط رکھی ہے حضرت حسین آندے نے تو اڈی بیعت بھی نہیں کرانگا تے خط بھی یزید نو دسانگا نا آپ بے ایمانہ نے خط لکھے ہیں الغرض 10 محرم آ گیا 7 محرم تو بات شروع ہوئی ہے 10 محرم دا دن شروع ہویا کون ہے جڑا کربلا دا نا نہیں لیندہ تسی کسے کہانیاں تڑکے رکھ دے ہو اسی آنے سونیوں او بیان کرو جو حق ہے جو سچ ہے جو باسند بات ہے انہوں لوگاں دے سامنے بیان کرو ظالم نو اسی ظالم آنے اسی ظالمہ دے نال نہیں اللہ دے فضل دے نال اللہ دی رحمت دے نال ذرا غور تے کیجئے حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دے سامنے ساریاں باتاں رکھیاں کیا مینوں مارنا چاہندے ہو میں او بندہ ہاں جن نے کسے نو قتل نہیں کیتا
مارنا تے تاں جے نا جے تے میں کوئی شرعی طور تے کسے نوں قتل کیتا تے پھر عوض دے اندر مینوں قتل کرو، اے بھی جرم میں نہیں کیتا تے میں تے اوواں جنوں پیاس لگدی سی نبی پاک میرے منہ اندر زبان پاندے سن، جدی پیاس سونے نوں پسند، جدی پیاس میرے نبی تو گوارا نہیں ہوندی، او دا کٹنا کیویں گوارا ہوئے، کیویں برداشت ہوئے گا، انہاں شہید کر دیتا ہے، دودھ پیندا اس جناب 2 سالاں دا بچہ انہوں بھی شہید کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، صحیح سند دے نال تینوں بات عرض کر رہا ہوں، حضرت حسین عصر دا ٹائم، نماز عصر دا ٹائم، کیڑی نماز، کیڑی نماز، کیڑی نماز، عصر دی نماز ہے، تے نماز پڑھ دیا حسین شہید ہوئے نے، درس کی دیتا ہے، لوگوں سر کٹ دائے کٹ جائے، اے چکنا رب دے سامنے چاہی دائے، تے دوسرا درس کی ہے، دوسرا درس ہے، عصر چھڑنی نہیں چھڑنی، پتا کرو کدے کول عصر ہے، کیڑا عصر دے ٹائم بزاران دے اندر، کیڑا 10 محرم نو عصر دے ٹائم جناب اے سبیلہ لا کے کھلوتا ہے، کیڑا عصر دے ٹائم دیگاں لا کے کھلوتا ہے، کیڑا عصر دے ٹائم چوکاں دے اندر زنجیر زنی کر رہے ہے، کیڑا عصر دی نماز ضائع روڑاں تے کر رہے ہے، اور کیڑا مسجد دے اندر عصر ادا کر رہے ہے۔ آئیے سنیے دھیان نال، پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دا سر جڑا تن تو جدا کیتا گیا، صحیح بخاری دی حدیث ہے، انہاں دا تن جڑا کربلا دے اندر اور انہاں دا سر جڑا ابن زیاد دے سامنے شمر بے ایمان نے پیش کر دیتا ہے۔ یار ذرا غور تے کرنا، توجہ تے کرنا، اولاد تیری بھی ہے، اولاد میری بھی ہے، بہنا تیریاں بھی نے، ہمشیرہ میریاں بھی نے، اگر سنیے دھیان نال، اے مستورات جا رہیاں نے، ایک بچہ بچیا ہے جدا نام ہے زین العابدین، تے 30 میلان دا سفر ہے، کربلا تو لے کے کوفے تک، ایک پاسے جدو جناب انہاں دے سیدنا حسین دا سیر ہے، بہنا تے کی گزری ہے، بیٹیاں نے کی گزری ہوئے گی، نال نال کافرے دے سر بھی جا رہے ہیں، نال نال سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دیاں مستورات بھی جا رہیاں نے۔ ابن زیاد بے ایمان اوتھے سوٹیاں ماردہ ہونٹاں دے ہوتے ہیں، حضرت انس بڑھے ہو گئے نے، آندے نے او بدبختہ ایتھے سوٹیاں نہ مار، میں اپنیاں اکھاں نال ویکھیا ہے، انہاں ہونٹاں نو تے میرا نبی چمیاں گردا سی۔ طبقات ابن سعد دے اندر صحیح سند نال حدیث ہے، حضرات سنیے دھیان نال، روایت ہوندی ہے جدو ابن زیاد فوت ہویا بے ایمان، جتے جتے حضرت حسین نو سوٹیاں ماردا سی، ایک کالے رنگ دا سپ نکلے ہے، انہیں جتے سوٹیاں ماریاں سی بے ایمان دے اوتھے اوتھے ڈنگ ماردا۔ حضرات واقعہ کربلا ہے، اے بیان کرن تو بعد ساڈا موقف سنیے۔ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے، اللہ لعنت کرے جن نے حسین نو شہید کیتا ہے، اللہ او تے لعنت کرے جڑا حسین دی شہادت تے خوش ہویا ہے۔ سنیے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا، اماں جی ام سلمہ نو پتہ لگا، اماں جی ام سلمہ رو پئیاں تے نال مدینے دے اندر کی فرما دیا نے، فرمان لگیاں اللہ انہاں دے گھراں نو اگ نال بھر دے جنہ حضرت حسین نو شہید کیتا۔ ساڈا موقف یہ ہے اللہ دی رحمت دے نال اللہ انہاں نو غرق کرے، انہاں دی قبراں اگ نال بھر دے جنہ نبی دی آل نو شہید کیتا ہے، اور جیڑا انہاں دی شہادت تے خوش ہویا ہے۔ اللہ دی لعنت ہوے جنہ عمر نو شہید کیتا ہے تے جیڑا انہاں دی شہادت تے خوش ہویا ہے۔ اللہ لعنت کرے جنہ عثمان نو شہید کیتا ہے جنہ انہاں دی شہادت تے خوش ہویا ہے۔ اللہ لعنت کرے انہاں تے جنہ علی نو شہید کیتا ہے تے پھر انہاں دی شہادت تے خوش ہویا ہے۔ یہ گستاخ نے گستاخ نے یہ دنوں وڈی گستاخی کیڑی ہے کہ چرس پی کے تو علی دا نام لے منہ دے وچوں، یہ دنوں وڈی گستاخی کیڑی ہے
کہ اہل بیت دی مستورات دے اتے نام تے نام رکھ کے اے عورتاں جناب اسٹیٹ ڈرامیات دے جان نام فاطمہ ہے، اے اسٹیٹ ڈرامیات جا رہی ہے، نام دا جناب شاہ صاحبہ ہے، اے دا نام پیر زادہ صاحب ہے، اے کام کیڑا فلمہ دے اندر کر رہی ہے، کیا اے نبی دی اہل بیت دی توہین نہیں؟ آئیے آخری 2-3 منٹوں دے اندر میں جڑی بات عرض کرنا چاہنا، اللہ پاک دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ نے رحماء بینہم، کہہ دیو سبحان اللہ۔ اللہ پاک دا قرآن آندہ ہے، لوگ جھوٹ بول دینے، قرآن سچا، بولو بولو قرآن سچا ہے، لوگ کی جھوٹ بول دینے کہ صحابہ جناب حضرت حسین نال نفرت کر دے سن، اہل بیت نال نفرت کر دے سن۔ آئیے سنیے دھیان نال، مولا علی رضی اللہ تعالی عنہ انہاں کولوں کسے سوال کیتا، دسو نا نبی دے صحابہ دے بارے تہاڈا کی خیال ہے؟ تے پیارے علی فرماندے نے، اوے لوگوں سوال کرن والے او سن لو، اللہ دی زمین دے اتے میں نبی دے صحابہ نالوں چنگا بندہ ویکھیا ہی کوئی نہیں۔ آئیے غور فرمائیے، حضرت علی کو پتر سوال کردہ ہے، ابو جی تو اڈے جناب نبی پاک تو بعد اللہ دی زمین دے اتے کیڑا بندہ زیادہ ایمان والا، کیڑا بندہ زیادہ شان والا؟ تے حضرت علی آندے نے کالا ابو بکر، کالا ابو بکر، ابو بکر افضل ہے، آندہ سمہ ایون، ابو جی پھر کون ہے؟ فرمایا سمہ عمر، پھر عمر دا نمبر ہے، پتر جلدی نال آندہ سمہ انتا، پھر تسی ہو، فرمایا نانا پہلا نمبر صدیق دا، دوجا نمبر عمر دا، تیجا نمبر عثمان دا، میں تے مسلمانہ دی جماعت جو ایک عام بندہ ہوا یار ایک ایمان ہے، رحماء و بینہم، مننا بینگا، ایک جناب نبی دے آل، نبی دے اہل بیت انہاں دی زبان ہے، اور نبی دے صحابہ دی شان بیان ہو رہی ہے۔ حضرت زین العابدین حضرت جناب حسین دے بیٹے نے، انہاں کو کسے بندے نے پوچھیا، آندہ دسو نا تو اڈے نزدیک ابو بکر تے عمر دا شان کی ہے؟ کہ انج روضہ پاک والے اشارہ کر کے حسین دا پتر کہہ رہے ہیں، آندہ میرے نزدیک ایویں شان ہے جویں اللہ دے نزدیک انہاں دی شان ہے۔ مانا کی ہے جویں اج قبر اندر کٹھے نے، میں بھی مننا کل قیامت نو جنت اندر بھی کٹھے ہون گے۔ حضرات سنیے دھیان نال، اہل بیت دی زبان تے نبی پاک دے صحابہ دی شان بیان ہو رہی ہے۔ امام باقر نو کسے سوال کیتا، آندہ جی تلوار نو بندہ سونا بنا سکدا ہے کہ نہیں بنا سکدا؟ اینو جناب چاندی دی شام لا سکدا ہے کہ نہیں لا سکدا؟ فرمایا لا سکدا ہے۔ آندے نے دلیل کی ہے، حضرت باقر آندے نے حضرت ابو بکر تلوار نو چاندی دی شام لاندے سن۔ رحماء بینہم، ہاں جی سنیے، میں نو یاد آیا میرے تیرے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم، آپ دینا صحابی خلیفہ بلا فصل ابو بکر صدیق، کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ۔ عصر دی نماز پڑھی، کیڑی پڑھو گے نا انشاءاللہ، اللہ سارے عمر پار دے نمازی بنا۔ عصر دی نماز پڑھی تے علی دے نال حسن ٹرے جاندے، ابو بکر نے حسن نو چک کے موڑیاں تے بالیا۔ ایمان نال دسو دشمن دا پتر کدی کہے چکیا اور دشمن دے پتر نو کدی کہے چکیا؟ میں نو پیدا کرنے لے رب دی قسم ہے، جے علی المرتضیٰ ابو بکر نال ناراض ہوندے کدی ابو بکر حسن نو نہ چک دے، کدی علی ابو بکر دے ہاتھ تے بیعت نہ کردہ، حسن حسین ابو بکر دے پیچھے نماز نہ پڑھنا۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حسن نو موڑیاں تے چک لیا تے نال آندے نے بی ابی یا حسن، حسن میں نو میرے رب دی قسم ہے، میرا ابو تیرے تو واری جائے صدقے جائے، تیری شکل علی نال نہیں رل دی، تیرے نانے نال مل دی۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ انہوں نے کسے نے پوچھیا، ماں جی دسو نا
نبی پاک ورگیاں گلاں کون کردا ہے؟ نبی پاک ورگیاں جناب ٹوراں کون ٹردا ہے؟ تے اماں جی فرماندیاں نے صحیح بخاری فرمایا عائشہ آندیاں نے عائشہ بیان کردیاں نے فاطمہ جدو ٹردی ہے تے ٹور ابو ورگی ہے، فاطمہ بول دی ہے تے فاطمہ نہ بولنا ابو ورگا ہے۔ یہ ساریاں گلاں دستیاں نے کہ وہ آپس دے اندر پائی سن، وہ سارے شان والے، وہ سارے مقام والے۔ پھر میں گل مقدی مقام اللہ والا بڑی پیاری گل کر دے آندہ سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ اللہ سارے آنال محبت نصیب فرمائے، اللہ نبی پاک دے اہل بیت دی سچی محبت نصیب فرمائے۔ وہ سونے نے حضور سائندے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ پہلے مننے آتے بن گیا صدیق، اللہ نے حضور سائنال جوڑیا رفیق۔ غار تے مزار والے، غار تے مزار والے پیار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ عمر آیا عمر نو جان دی خدائی ہے، آمینہ دا لال جس دا بنے جوائی ہے۔ عمر جرار دے وقار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ اور شان کی سناواں تینوں پیارے عثمان دی دورے او دماد سائندے ابن عفان دی جنتی وپاری دے وپار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ حیدر قرار جو کہ شوہر بطول دے کون آندہ علی نو نہیں من دے؟ علی نو اسی اللہ دا ولی مننے حیدر قرار مننے فاتح خیبر مننے شیر خدا مننے مشکل کشا نہیں مننے۔ ہاں علیہ السلام آکے اسی آنے جائز ہے، علی بھی علیہ السلام ہے، حسین بھی علیہ السلام ہے، حسن بھی علیہ السلام ہے، لیکن ایک خاص انہی نہ کرو ابو بکر بھی علیہ السلام ہے، عمر بھی علیہ السلام۔ امام بخاری نے باپ بنے لیکن جڑی مراد عرف عام چ تسی لیندے ہو علیہ السلام کہہ کہ انہوں نے آندے ہو ساڑھے نزدیک علی انبیاء دے برابر نہیں، انبیاء نالوں بھی اونچا ہے۔ اسی آنے غلط ہے، علی رب دا ولی ہے، شیر جلی ہے، شیر خدا ہے، مشکل کشا۔ حیدر قرار جو کہ شوہر بطول دے حسن و حسین دو میں پھلن رسول دے جنتی شہزادے سردار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے۔ رحماء بینہم صحابہ بھی اللہ، اہل بیت بھی اللہ، اللہ انہاں اللہ لوگاں دا ساتھ نصیب فرمائے۔ آخر دعوانا